اے ملکو توجہ کرو مہارو غور کرو جنی ظلف دا ذکر میں پیا کرے نا اے کئی ملک دی ظلف نہیں کئی خان دی ظلف نہیں کئی چودھری دی ظلف نہیں کئی امیر دی ظلف نہیں کئی دنیا دار پیر دی ظلف نہیں اللہ دے او حبیب دی ظلف جنہ قسمہ رب جائیں عاشق قلم چاہتے کیا دائے سلطانی سب قبلہ عاشق کیا دائے آدھے او زلفاں مدنی دیاں او زلفاں مدنی دیاں او زلفاں میں ول دیکھو او زلفاں مدنی دیاں او زلفاں مدنی دیاں او زلفاں مدنی دیاں میں ول دیکھو او زلفاں مدنی دیاں او زلفاں مدنی دیاں ان زلفاں دی بکھری شان واہ واہ کھل جامنے ہاں کھل جامنے نازل ہو دے قرآن سبحان نازل ہو دے قرآن اے نازل ہو دے قرآن میں بل دیکھو او نازل ہو دے قرآن حضور قبلہ میں تاری نظر کرنا چاہنا میرا مرشد توجہ فرمے سو او ان زلفت میں جندوارا قبلہ غور کرے سو میں ول توجہیوں میں او ان زلفتوں میں ول دیکھو او ان زلفتوں اے زلفت کہہ دیا ہے بابا حاجی سونیاں زلفاں کالیاں زلفاں کالیاں زلفاں کالیاں زلفاں سبحان اللہ کنڈلا والیاں زلفاں میں ول دیکھو او کنڈلا والیاں زلفاں واللیل والیاں زلفاں توجہ کر او ان زلفتوں میں جندوارا او ان زلفتوں میں جندوارا او حسنین دیاں اے مہارا سبحان اللہ او ان حسنین دیاں اے مہارا او زلفاں مدنی او زلفاں مدنی دیاں او زلفاں مدنی دیاں ان زلفاں ان زلفاں ان زلفاں ان زلفاں ان زلفاں ان زلفاں دی بکھری شان واہ واہ کھول جامنے ہاں کھول جامنے نازل ہو دے قرآن سبحان اللہ حضور قبلہ پی سینے سر مبارکوں دیکھو دستارے ایک قبلہ پگ مبارکیں خانوں غور کرو ملکوں ذرا غور کرو میرے مرشد دے سر دے اتے پگیں اے بابا بیٹھے دے سر دے پگیں اے بابا بیٹھے حاجی سے بھی دے سر دے پگیں سلطانی سے دے سر دے پگیں اے میرا چاچا بیٹھے دے سر دے پگیں اے پگ اے ملک جڑی پگ دا میں ذکر پیا کرے نا اے کئی ملک دی پگ نہیں کئی خان دی پگ نہیں اے کئی امیر دی پگ نہیں او زلفاں نبی دیاں یار سونیاں زلفاں دے اتے تیرا میرا سونا نبی پگ بدے دا میں من دیکھ میرا نبی پگ بدے دا او ان زلفاں دے اتے جڑی پگیں اوے نہ زلفاں دے میں ول دیکھو اوے نہ زلفاں دے اتے اوے جڑی پگے اوے نہ زلف میں
ول دیکھو اوے انہاں زلفاں دے اتے جیڑی پگے اوے انہاں زلفاں دے اتے جیڑی پگے اے دے وچ 1.25 لاکھ نبیاں دی لاجے ہاتھ کے تے بولو اڈو ہے ہاتھ کے نعرہ تکبیر توجہ کرو ایمان والو غور کرو میں ول غور ہوے نعرے تھوڑی ہوے بس میں گل مکامنی ہے مرشد دا بیان شروع کرامنے غور کرے سو اوے نزل فدے اتے جیڑی پگے اوے دے وچ 1.25 لاکھ نبیاں دی اوے لاجے او زلفاں مدنی دیاں او زلفاں مدنی دیاں ان زلفاں دی وکری شان واہ واہ کھول جامن ہاں کھول جامن نازل ہوندے قرآن اوے نازل ہوندے قرآن میں ول دیکھو میرا نبی آدے اللہ میرا زلفاں میں بنا میرا زلفاں بنا دے ول اعلان جا کرو واللیل اذا سجا میں ول دیکھو میرا نبی آدے اللہ میرا سینہ ول ایویں بنا میرا سینہ بنا دے اللہ ول اعلان جا کر علم نشرح سبحان اللہ قبلہ ذرا غور کرے سو توجہ میں ولوں وے میرا نبی دے اللہ میرا سینہ ایویں بنا سینہ بنا دے ول اعلان جا کر علم نشرح میں ول دیکھ علم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك ورفعنا لك ذكرك سبحان اللہ ورفعنا لك ذكرك سبحان اللہ میں ولنیک رب دا کلام بیٹا پڑھدا رب دا کلام ہے میرا نبی توجہ کر سو میرے نبی دے سینے دا ذکر اللہ فرمائے ورفعنا لك ذکرک فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب ألم نشرح سبحان اللہ ایمان والو غور کریں سو میرا نبی آدھے توجہ کر میرا نبی آدھے اللہ بل میرے ہاتھ ایویں بنا میں ول دیکھ میرے ہاتھ ایویں بنا دے ول اعلان چکر ید اللہ سبحان اللہ ہاتھ ایویں بنا دے ول اعلان چکر ید اللہ فوق ایدی میں ول دیکھ ید اللہ فوق ایدیہم میرا نبی دے اللہ ول میں کو سونا ایویں بنا بابا حاجی غور کر میرا نبی دے اللہ میں کو ول سونا ایویں بنا جڑا میں ایویں چادر کراں جڑا مزمل دی گھونگٹ مارا میرا ربا تیرا معنی میں مزمل چہرے تے آنا تو قادر ہے تو مالک ہے بل تو اعلان تا کرے یا اللہ نا تھوڑا جیاں ذوق جب بناؤ غور کرو ایمان والو توجہ کرے سو میرا نبی آدھے اللہ والجنا میں مزمل کر رہا تو اعلان جا کرے یا ایوہ المزمل قم اللیل سبحان اللہ نصفه أو انقص منه قليلا سبحان اللہ أو زد عليه
ورتل القرآن ترتیلا سبحان اللہ ایمان والو او تھوڑا جیا ٹائم باقی ہے گل مکامنا چاہنا میں آدھا میں ٹائم تو تجاوز نہ کراؤں میرے مرشد جی میں حکم فرمائے میں اوے تعمیل چا کراؤں میرا توڑا نبی توجہ کر میرا توڑا نبی جرن آئے بل اللہ کریم نے سونے نبی کو بناتے میں دیکھ سونے نبی کو بناتے سونے نبی کو تیار فرما دے سونے نبی کو تیار کر دے اللہ نے بنایا اپنے واسطے بل رب فرمے دے ایمان والو ہے میرا بنایا اپنے واسطے میں لیکن لقد من اللہ علی المؤمنین سبحان اللہ اللہ فرمائے دینا تاکو پیا غور کرے سو اللہ فرمائے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا سبحان اللہ تاکو پیا دینا غور کرو ایمان والو جڑی گل میں سمجھانا چاہنا حضور قبلہ اج میرا بیان ای ظہر تو بعد قصبہ مڑل تو اگوں خان والا کھوئے پلیل پل تو پہلے آندے ہوں رستے تے آندے ایک حافظ صاحبائی بزرگائی نیکوں آدے مولی شیبہ جڑی مسجد دا میں امام مری تھئی دو چار مقتدین نیکوں ڈاڈا تنگ کیتی کھڑیاں میں کہ کیا دیں آکے میں کواں دیں تساں سونے نبی دا ملاد کیوں منے دیو 12 ربیع الاول دا نبی دے مثال دا دیئے تساں نبی دے مثال دے ہوتے خوشیاں منے دیو ایک کیا وجہ ہے میں کہ بابا پریشان نہ تھی غم نہ کر میں کہ انہیں شودیں دا قصور کائے نہیں انہیں دے پیوٹا دے بھی میں رو دے ان سادے باؤ اپاؤ اجداد منے دے آئین اسام منے دے پہ آئین او رو دے آئین اج تک رو دے سبحان اللہ بے شک غور کرے سو میں کہ او روندے آئین روندے ودیاں ہن او پیا کے مولی شیبہ میں سمجھاوے یا سمجھ نہیں پیاں دی حضور قبلہ پی سہی میں اشارہ تن سمجھائی آیا میں تاکوں انہیں سنوئی ونیا او کو سمجھائے میں تاکوں سنوے دا پیاں کل آخری میں مل غور کر اپنے دل دیاں کھڑکیاں جا کھول نبی دے غلامو ابو جہل بیمان او ایک میں پہاڑی دی چوٹی تے چڑھیا بیٹھا روندا بیٹھا غور کر روندا بیٹھا ایک مئی آئی ہے میں گزر دی پئی آئی دیکھتے آدھی آدھی وے کاکا کئی بیماری آئی کہیں مکان آئی روندا کیوں بیٹھے منہ کیوں سجائی بیٹھے غور کر میرے سادے لفظ نہیں منہ کیوں سجائی بیٹھے آدھیڑی بی بی ون ون تو اپنا کام کر آدھی وے سادہ صحیح مسئلہ کیا ہے پیر سے ابو جہل آدھے او آنکھیں آدھے بی بی میرے سینے دے اندر جلانے میرے اکھیں دے میں جو بھائے میرے دماغ دے اندر میں دماغ میرا جناب کھول دے میرا بلڈ پریشر زیادہ ہے ہائی ہے غور کر محمل میرا بلڈ پریشر ہائی ہے میاں کر لگی ہوئے کملا اے جنیا بیماریاں نسائنی ہے تاسا سرانے کو ہوں اے بیماریاں دا اسا عورتاں کو ہونے توجہ کریں سو اسا عورت مری گلت توجہ کریں اللہ واسطے ہاتھ جوڑی بیٹا میرا چننا اوڈے ہون نہ دیکھیں توجہ کرے سو تے ہن اوڈے منہ کیتا میں انتا کرے سو میں ولے توجہ کرے سو او مئی پئی آدی ہے اے بیماریاں تا ساکوں دل تے کو کینے لگ گئی ہیں تے کو اے چلن کیڑے ویلے تھی دی ہے تیرے اکھیں جو بھاگ کیڑے ویلے آندی ہے تیرا دماغ کیڑے ویلے کھول دے سلطانی سے بابو جیل پیا یادے ادے بی بی اگے
اگے پیچھے ٹھیک ہوں دے جڑے ویلے میں محمد کو دے دا میرے اکھی وچ ایویں بھا نکل دیے میرے سینے وچ جلن تھی دیے ول جرا میں انہیں دے غلام کو دے دا جرا انہیں دا آقا اگوں دے غلام پچھوں دے آدے ول میرا دماغ میں بلڈ پریشر میرا ہائی تھی ون پے وے دے میں کنے برداشت نہیں تھی دا وہاں کے ول بھئی آنکھ لگا غور کرے سو آنکھ لگا دے بی بی ول جڑے ویلے اون دے غلام محمد تے درود پڑھ دے سلام پڑھ دے میرے کرنا چ شان شان تھی دی میں کوئی یا بیماری ہے برداشت نہیں تھی دا خدا دی عزت قسم سوچو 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 اج اے بیماریاں کے کوئیں اج جلن کے کوئیں اکھی تو بھاگ کہ بلا دماغ کیندا کھول دے میں ممبر رسول تے بیٹھا اگر تے کو اطلاع دے کھڑا دے سوال کر سکدے میری ذمہ داری ہے میں جواب دیتے میں سا میرے کن پچھوں گالی نہ کریں لیکن میری گل کو دل دے کرنا دے نال سنے اے میاں دی پئیے ول پریشان نہ تھی یا بیماری ساڑ دی اے مرے ہی ساڑ نال مر نہ ونجے ہی سارنا غور کرے سو ہی سار نال مر نہ ونجے میں تیری پریشانی دا حل لبائیاں ہن سن میں بل دیکھ میں حل لبائیاں ابو جہل دے بی بی کیڑا حل لے تو عورت تھی دے تیرے کرے کیڑا حل نکل آئے اے میاں دیے او کدئی کدئی عورتاں بھی حل کڈ گھندن میں کوئی مشکل مسئلہ ہی ہوئے عورتاں بھی حل کڈ گھندن وہاں کیا حل کیڑا ہے میں ول دیکھ میرا میں ول دیکھ میری گل مکدی پئیے میاں دی اے دے دیکھ کپڑے چ بال لپیٹی ودیاں آدی اے دیکھ اے بال چئی ودیاں پتہ تے کو کہنی اے دھیے یا پترے اے بیٹا یا بیٹی ہے او ابو جہل تیری بی بی پال دا تے اون لج پال دا ایک کیویں حساب جوڑی کھڑی ہے میں ول دیکھ کیویں حساب جوڑی کھڑی ہے اے میاں دی تساں مردی وے جلد بازی دے فیصلے کریں دے وے میں عورتاں میں ٹھڈے دل غور کر ٹھڈے دماغ نال فیصلہ کیتا ہے اواں کے کیویں او بیبیاں دے وے کاکا تساں آدیو او جادوگر جنہاں کلمہ پڑھے ہو آدم اللہ دا نور ہے تساں آدے میں ساڑے ورگائیں او آدم کائنائی دی مثل کائیں سبحان اللہ ایدی مثال کائے نہیں میں ول دیکھ ایدی مثال کائے نہیں تساں آدے وے او ساری طرح ہیں لیکن جڑے منے دل او آدے نانا ایدی طرح کوئی کائے نہیں اللہ ای سما بنایا ہی کائے نہیں میں ول دیکھ اللہ ای جیسا بنایا ہی کائے نہیں وَأَحْسَنُ مِنْ قَلَمْ تَرَقَتُ عَيْنِي قول تصحیح سبحان اللہ بیدے غلاموں ذرا توجہ میں ول کرے سو میں کل مکے دا پیاں او میاں دیے میں سچے دی رہیاں تو آدے فیصلہ میں کیویں کراواں ہوا کہ ہونڈا سا کیا کرے دیئے میاں دیے وے کاکا میں بال کو چاہیویں دیاں ایکو لکائیویں دیاں پتہ تے کوئی کہیں نہیں دھیے یا پترے اے بیٹے یا بیٹیے او بلکہ کوئی نہیں جانتا بس دیون والا جان دے یا میں جاون والی جان دیاں وہاں کے کیا کریں دیئے آکھن لگی میں بال چاہیوے دیاں ہوں لج پال کنے میں ونجے پوچھ دیاں اگر میرے سوال دا جواب دے دے صحیح سمجھ اللہ دا سچا رسول ہے اگر میرے سوال دا جواب صحیح نہیں دے دا بل معاذ اللہ جی میں تسا
تے او جادو کر رہے ول میں ہی تہاڈی گل منے سا او ایمان والو 14 پل دے گرد رامن والو ایڈو حضور قبلہ دی زیر سرپرستی آمن والو سلطانی صاحب دی زیر نگرانی رحمن والو قاری آصف دی اقتداء نمازاں پڑھن والو نبی دے دیوانوں میں تہاڈی خدمت عرض کرنا چاہنا اج ای دور تے ای پرفتل دور تے پتہ کیتا لوگاں کنے او ویلے کافرہ جڑیاں عورتاں ہن انہیں دا بھی عقیدہ ایمان ایو ہا جڑا نبی ہوندے او غیب جان دے نبی آدے بھی حکومن جڑا کمرے دے وچ بہتے بہر دی خبر دے وے بہر بہ دے اندر دی خبر دے وے پردے دے باہروں دی خبر بھی دے وے پردے دے پار دی خبر بھی دے وے پردے دے اروار دی خبر بھی سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری توجہ ہے ابا راضی بیٹھے ہوئے ایک مری ہاتھ چاہواں جنہیں راضی بیٹھے ہوئے اللہ راضی ہوئی میں والا دیکھو توجہ کریں سو ایمان والو گل مک گئی ہے میں والا دیکھو ابو جل پیا دے ادھے بی بی گال سن ابالے مت رو پوے نبی آواز کنے پہچان تے دسا دے وے چونکہ پوترو روے یا دھی روے پتہ لگ ویندے بچی دی آواز ہے بچی دی آواز پتہ لگ ویندے میں والے وہاں کے ہمیں کر مت رو پوے چکراں وہاں کے والی میں کر مری گھٹی بچی پی شراب دی یا پلا چ نشہ چڑھوے سی اے روسی کہنا محمد صلی اللہ علیہ وسلم آواز کرے پہچان تے دسے سی کہنا وہاں کے پرنتی مویا میں اپنے بال کو شراب پلاواں سبحان اللہ ہائی کافرہ ماں چنگی ہے ہائی کافرہ بلا ہی کافرہ لیکن اولاد دے حق کے چنگی آئی حضور کی بلا یکم محرم کو جنا یکم محرم لنگے نا یکم محرم کو میرا بیٹا پیدا تھے میرے گھر میرا بیٹا خدا منا رکھے محمد کبیر حسین میری گھر والی دی کبیر نہ رکھو میں کہ ٹھیک ہے میں بچپن پوچھے انہیں دوسرے نہ رسین بل فیصلہ کیتے جو محرم کو جو پیدا تھے لجپال حسین دا نہ ہو منا رکھے محمد کبیر حسین حضور رات کو جب میں نے ساری رات سمجھا کہیں نہیں مولوی دا پوترے رات کو کہیں سمجھا اچھا حضور میں حیران تھی گیا میں جو انہیں کو دسائے میں کہ یکم محرم کو میرا پوتر جمعے یہ بندے حیران تھی جو مولوی دے گھر پوتر اے کملے تو آدھے گھر جلے جمدے وہ سارے دولی دے نال جمدے توجہ کرے سو اچھا میں رات کو نہیں سمجھا میں ڈاکٹر صاحب کو گیا جڑا میرا اپنا ڈاکٹر ہے 14 سال تو میں جناب پیشنٹ ہاں میں جنہیں کنے علاج کرنا اپنا دوائی گننا انہیں کہنے میری بیگم میرے نال آئی آکھنے کہ ڈاکٹر صاحب یہ میرا بیٹا نا سمجھا نہیں کوئی جہاں سیرپ دیو جنہیں کو پلاؤں رات کو نیندرا بنے میں ساری رات جاگ دی راندیاں میرے سر درد پے ویندے اکھی سوج وینن ڈاکٹر رکھے ہوا کہ بی بی اے دی دوائی میرے کنے کہیں نہیں اگر کوئی ہوشی سے تو کوئی بے دیسن میں نہیں دیندا بی بی اگر دوائی پلاونی نشے والی بل اے ذہن تے رکھیں تیرا بال وڈا تھی دے قرآن دا قاری یا عالم کہنا بنسی بل بنسی شرابی بنسی نشائی اور حضور ہوئی میں جڑے بچے دی ابتدا نشے تو ہوئے او بڑا تھی دے ککرے غور کرے بڑا تھی دے ککرے وہاں کیول تیرا بال عالم کاری نہ بنسی گال اکے لگیے میری گھر والی دی ڈاکٹر صاحب یہ ہر 10 منٹ بعد وہاں کے ہر 10 منٹ بعد ہر منٹ بعد اٹھی جے تو ماں تو جو اللہ جو جنت عرش تو چاہتے تیرے قدم ادھر رکھی ایندے واسطے تو کیا دی بغیر محنت میں کوئی میں کوئی جنت دے ماں ای کوئی ایویں جنت مل ویسی ایندی جنت ایویں تیرے قدم چاہیے تے کو محنت کرنی پوسی سن اے مئی پیا دی پڑھا تھی بے ایمانا میں پوتر کو شراب پلاواں ہن میں ول لکھائے اے مئی بال کو چاہتے تر پئیے انہیں بدبخت دی شروع تو عادت پئی آندی ہے میں فیصلہ کیتے انہیں دی شروع تو عادت پئی آندی ہے اے ہولے ہولے جھکا تھی تے چھے چائے دے مئی دے پچھو پیا ویندے اے بے ایمان تناد جو جھکن اج بھی وہ جھکے سبحان اللہ
صدقے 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 اج کل لگدے تو نہیں حساب والی مشین اگا پیچھے صحیح ودی اور جند جی وہ بولو تو صحیح سبحان اللہ دیکھو نا سے ایویں جو کہ نا ایویں عمر ڈرائیور اساں پہ پروگرام دوں یہ میلسی والے پاسوں شودے اڈے تے آئے کنے کروڑ پکے چوک تے میلسی تو کروڑ پکے تے ایویں میں ڈرائیور پیا کو استاد جی سنگال سچی کرن دے وے میں کہ کیویں اگر اٹھے وے سارے دا سبحان اللہ یعنی گردنی منہ دے بدن شودے طرح دا چاہی ودن اے پچھو ٹردان دے ادے دیکھدا اگر پاک نبی ایمئی دے سوال دا جواب نہ دیتا میں کو موقع ملسی میں ابو بکر کو سدیساں میں عمر کو سدیساں میں عثمان کو سدیساں میں طلحہ کو سدیساں میں زبیر کو توجہ ہے سبحان اللہ میں نبی دے غلاموں کو میں ساو تساں دے سب کچھ جان دے تساں دے اللہ دا محبوب ہے او جے جان دا ہوندا سدی عورتاں دے سوالیں دے جواب نہ دیندا ہن میں ول دیکھ آخری فکر ہے اے مئی بال کو چاہتے دربار رسالت ماں بچا گئی ہے توجہ کر رسالت ماں بچا گئی ہے حضور بیٹھن اپنی مسند دے صحابہ کرام نالن میرے کریم آقا دے غلام ارد گرد انہیں موجود ہے توجہ کر عورت ہے نا سیانی آئی سمجھدار آئی وہاں کے مرد بیٹھن اندر ڈائریکٹ نہ منیا بھائی ایویں دروازے کھڑ گئی ہے میں ملک ایویں دروازے کھڑ گئی ہے خدا دی عزت دی قسم ہے ایمان والو اٹھاؤں کھڑتے ایویں دے دی کھڑی ہے میرے کریم آقا دوں میرے کریم آقا نگاہ نبوت جو اٹھائیے سرکار دی نگاہ نبوت امید اٹھے جو پئیے میں ایویں دیکھ کے اٹھاؤں کھڑتے میرے پاک نبی کو دیے وے محمد تو ہے سبحان اللہ وے محمد تو ہے صحیح فرما نام ہاں میں ادیے میں دنیا تے شور پر پائے رولے پہ کھڑے کریم فرمایا بی بی کیڑے رولے ادی کوئی تے کو نبی آ دے کوئی جادوگر آ دے تے کو پتہ ہی کہیں نہیں صحیح فرمایا بی بی پتہ ہے تو کیا دیے آدھی سارے مرد آ دن گل کو سمجھ سارے مرد سارے جوان آ دن کوئی دلیل دلول ہوندی ہے کوئی دلیل دلول ہوندی ہے وہ ہے میرے کریم مسکرا دے فرمایا بی بی مرداں کو چھوڑ تو اپنی گال کرتے کو کیڑی دلیل چاہی دیئے ہن سن سنیا اگر تے کو رب سینہ دیتے سینے دے دل لئی اگر دل دی کھڑکی بند کیتی بیٹھے ایویں 10 سیکنڈ واسطے اے دل دی کھڑکی کھول میرے جملے کو جڑا تیری خدمت پیش کرنا چاہنا ایکو لوہے قلب تے نقش کر ایکو نقش کر توجہ کر میرے کریم فرمایا تو کیا مانگی ہے آدھیے محمد آ جے تو نبی ہے بل دلیل سرکار فرمایا کیڑی دلیل آدھیے بیا تک کچھ نہیں اے دیکھ کے بالا چاہی ودیاں بال چاہی ودیاں پتہ تے کو کہیں کو کہیں نہیں ہے دھی ہے یا پترے اگر تو اللہ دا سچا نبی ہے دسا میری جھولی میں دھی ہے یا پت اے بیٹا یا بیٹی عظمت رب کعبہ دی قسم میرے کریم آقا مسکرا دے فرمائے بی بی اٹھائی کھڑی رہے میں محمد اٹھائی بیٹھا جے میں نساواں تا کمال نہیں بی بی اپنے ہی چوڑا نہیں دے پوتر دے منہ دو کپڑا لہا ہی دے کرے جا پوچھ دو میں محمد نبی ہاں یا جادو سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری شان مصطفیٰ گال سمجھئیے چاچتے کو سمجھئیے میرے سونے نبی فرمائے 14 دین دا کتنی دا جڑے ہون تک نیوے بولے 40 سال دوتے بیٹھے میں ذرا سوچا ہے صحیح گھر وانتے بستر دے سمن تو پہلے کہ مول صاحب ایدی تقریر کیتی ہے مول صاحب سونے دا ذکر سنوائے اساری عمر اتنی ہے مول سے بعدہ بیٹھا نبی دے سامنے 14 دین دا بال بول پہ 14 دین دا بال ہی چنگا سرکار فرمایا اپنے 14 دین دے پوتر دے چاچا 14 دین دے پوتر دے منہ نو کپڑا لہا ہینے کرے پوچھو او میاں دیئے میں 14 دین دا پترائیں اے بی بیاں دی واللہ میں ایویں پتر کو ہولے ہولے کن نال جو لائے میاں دیئے میں کپڑا جو لہائے میرا 14 دین دا پتر محبوب دا کلمہ پڑھتے نبی دی نبوت دی گواہی پیاں دے دا سبحان اللہ سبحان
میرے پاک نبی دی نبوت دی دلیل پیا دینا حضور قبلہ ہاتھ جوڑتے گل مک گئی ہے بسی تھئی چاہ آقا جو بال آدھا پیاؤں سی مل گئے مصطفیٰ اور کیا چاہیے مل گئے جڑی زبان اج نہ پرسی اوڈی قیامت شرمسار راسی اگر جانے قیامت دی شرمساری تو بچ ونجا جانے قبر دے سوالیں دے جواب آسان تھی ونجا او اگر جانے میں دنیا جگہیں دے سامنے شرمسار نہ تھی ماں بل ہی زبان نال پڑ جاتے گل مگ ونجے پیر سے دا بیان سنو او مل گئے مصطفیٰ اور کیا چاہیے مل گئے مصطفیٰ اور کیا چاہیے مل گئے